محمدی سٹی سینٹر فتح گڑھ ایجنسی روڈ ویل پورہ سیالکوٹ۔ رابطہ محمد علی 0300613373 محمد عثمان 030061711415۔ الحمد للہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن بہ ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني حلما رب زدني فهما رب زدني عملا۔ أعوذ بالله
السميع العليم من الشيطان الرجيم وعد الله الذين آمنوا منكم وعملوا الصالحات ليستخلفنهم في الأرض كما استخلف الذين من قبلهم وَلَيُمَكِّنَنَّ لَهُمْ دِينَهُمُ الَّذِي ارْتَضَىٰ لَهُمْ وَلَيُبَدِّلَنَّهُم مِّن بَعْدِ خَوْفِهِمْ أَمْنًا يَعْبُدُونَنِي لَا يُشْرِكُونَ بِي شَيْئًا وَمَن كَفَرَ بَعْدَ ذَلِكَ فَأُولَئِكَ هُمُ الْفَاسِقُونَ صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذالک من الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین۔ ہر قسم دی حمد و ثنا، بزرگی، کبریائی، تنہائی، یکتائی، بڑائی، عبادت لائق، ریاضت لائق، وحدت لائق اللہ مالک العلام اللہ وحدہ لا شریک دی ذات پاک۔ درود و سلام امام الانبیاء حبیب کبریا احمد مصطفیٰ، امام کل ختم الرسل، امام نبیہ شاہ رسولہ نیر تابہ، امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، جناب سیدنا حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے صاحبو، عزیز ساتھیو، بزرگو اور دوستو، اللہ پاک دا یہ بہت بڑا احسان ہے کہ جس مالک نے سانو مسلمان پیدا فرمایا، اور اس مالک دی مہربانی کہ جس نے سانو امت محمد صلی اللہ علیہ وسلم دا فرد بنایا، اور اس سے بڑھ کے اس دا احسان اور فضل ہے کہ اس نے سڑی رہنمائی واسے سانو جہنم کو بچان واسے جنت رستہ دکھان واسے اپنی مقدس اور مطہر کتاب قرآن مجید جیسا تحفہ عطا فرمایا۔ اللہ پاک کو دعائے ہے اللہ تعالیٰ صحیح معنی دے اندر کتاب و سنت نو سمجھ کے ادنا المحبت کر کے ادھے عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ حضرات، گزشتہ خطبہ جمعۃ المبارک دے اندر امیر المومنین سیدنا حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ دی وفات دا ذکر کر کے میں اپنے مضمون دی تکمیل کر دیتی سی، لیکن بعد اندر کچھ سوالات ایسے نیٹ دے ذریعے اور میسیجز دے ذریعے میرے نال کیتے گئے، جنہ دا ہر مسلمان نو خصوصاً اہل حدیث نو علم ہونا، خبر ہونا ضروری، اور ان معاملات دے اندر بڑے بڑے صاحب علم اور صاحب عقل لوگ جڑے نے غلطی دا شکار ہو جاندے نے۔ مضمون جو لکھیا گیا وہ دے اندر الفاظاً حضرت امیر المومنین جناب معاویہ رضی اللہ عنہ، تو ایک شخص نے سب تو پہلے سوال کیتا کہ حضرت معاویہ رضی اللہ عنہ انہاں دا نام تے معاویہ بن ابی سفیان ہے، تسی امیر معاویہ کیوں کہندے، اور پھر امیر المومنین دا لقب کیوں دیتا گیا جبکہ خلفائے راشدین صرف 4 ہیں؟ بہت زیادہ سوالات جوابات بحث تو بعد الحمدللہ اللہ دے فضل و دی رحمت دے نال انہیں اس بات نو تسلیم کیتا کہ امیر المومنین حضرت امیر معاویہ رضی اللہ عنہ او دے سوالات دے روشنی دے اندر مختصر باتاں کہ خلفائے راشدین دا تعین نبی علیہ السلام نے افراد دا نام لے کے بھی نہیں فرمایا،
اور آپ علیہ الصلوۃ والسلام نے مدت اور سال بیان کر کے بھی نہیں فرمائے. جو اہم بات ہے انہوں سمجھن والی وہ یہ ہے کہ سب تو پہلا سوال میں بھی اس شخص کو یہی کیتا سی کہ امیر المومنین سب تو پہلے لقب کنوں عطا کیتا گیا؟ امیر المومنین دا لقب سب تو پہلے کس نو عطا کیتا گیا؟ کثرت نہ لوگ ایسے نے جنہوں نے اس بات کی خبر نہیں. اس واسطے میں بات روک کے کر رہا. جس شخص نے سب تو پہلے میرے سامنے اعتراض کیتا کہ امیر المومنین کیوں کہندے ہو، میں وہ کو بھی سوال کیتا. بڑی دیر سوچن تو بعد انہیں جواب دیتا جی اللہ دے پیغمبر تو بعد حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ. شاید تھوڑے اندروں بھی کئی لوگ دے ذہن دے اندر یہ جواب ہوئے مگر یہ غلط جواب ہے. نبی علیہ الصلوۃ والسلام نو بھی امیر المومنین دا لقب نہیں دتا گیا. حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ جدو خلیفہ بنے نے انہوں نے خلیفہ تو رسول کیا جاندہ سی، اور خلیفہ دا معنی ہوندا نائب، یعنی نبی علیہ الصلوۃ والسلام دا نائب حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ. اور جس وقت حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ دی خلافت دا اختتام ہویا تو حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ جدو خلافت منصب تے فائد ہوئے تو صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین امت لوگاں دے اندر اختلاف ہویا اس بات دا کہ انہاں دے بارے اندر کیڑے الفاظ استعمال کیتے جان. خلیفہ تو خلیفۃ الرسول کیا جائے گا، یعنی یہ سلسلہ لمبا ہوندا جائے گا. تو حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ واسے اس لفظ دا سب تو پہلے انتخاب کیتا گیا کہ خلیفہ تو بات لمبی کرن دی بجائے انہاں واسے امیر المومنین دا لقب استعمال کیتا جائے. اور کس روشنی دے اندر، اس روشنی دے اندر کہ جتنے لوگ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ دے نال چلنے والے نے، مسلمان لوگ نے، اصحاب مصطفیٰ علیہ الصلوۃ والسلام نے، سارے مومن نے، اور انہاں مومنہ دا سربراہ امیر. اور ایک شخص نے بھی کہا امیر معاویہ تسی کیوں کہندے ہو؟ ایسے سوال نے جنہاں نال کئی اہل حدیث دوست. میں ایک ساتھی کو سوال کیتا بڑے عالم دین، میں انہوں کو ویسے ہی سوال کیتا. میں کہا دیکھیے کئی دفعہ نہ انہوں دے ذہن دے اندر ایک خیال ہوندہ ہے، خیال کردے ہوندے سن گفتگو دے اندر. الحمدللہ مینوں ایسا کیڑا دماغ دے اندر نہیں کہ میں کہا میں بڑا عالم دین ہاں، میں بڑا پڑھیا لکھیا. لیکن کئی ساتھی ایسے ہوندے نے جنہاں دے ذہن دے اندر ہوندہ ہے. تو میں انہوں دے کو سوال کیتا لیکن وہ بھی پریشان ہو گئے. اصل دے اندر امیر ایک سربراہ واسطے استعمال کیتا جاندہ جسے ساڑی لینگویج دے اندر وزیر اعظم کیا جاندہ ہے. تو میں انہوں کو سوال کیتا پریشان ہو گئے ہو، اور جماعت اسلامی دا امیر سراج الحق ہے، جماعت اہل حدیث دا امیر ساجد امیر لکھ دے ہیں. اسی سارے نال امیر لکھ سکتے ہیں تے حضرت معاویہ رضی اللہ تعالیٰ دا امیر لکھن لگیا کیڑی تکلیف والی گل ہے. تو انہوں دے سامنے میں بات رکھی، مینوں دسو حضرت معاویہ رضی اللہ تعالیٰ حضرت حسن رضی اللہ تعالیٰ تو بعد کیا ساری کائنات دے متفق امیر بنے، سربراہ بنے؟ جی بنے، لیکن وہ حاکم سن، امیر نہیں سن. میں کہ حاکم دے اندر تے امیر دے اندر کی فرق ہے؟ کئی لوگاں نو ایسی پٹی پڑھائی گئی ہے وہ لوگ اس بات نو سمجھن واسطے تیار نہیں. جی حاکم سن، امیر نہیں سن. میں کہ حاکم تے امیر دا کی فرق کر رہے ہیں تو؟ امیر المومنین عمر فاروق رضی اللہ تعالیٰ واسطے سوال ہویا، اور وہ اس واسطے کہ نبی علیہ الصلوۃ والسلام دے صحابہ کون نے؟ مومن. صحابہ کون نے؟ مومن. تے ہزاراں دی تعداد دے اندر ایسے لوگ سن جنہاں دے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ دے ہاتھ دے اتے بیعت کیتی سی. حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ ہزاراں صحابہ دے سربراہ اور امیر بنے. اس واسطے نبی علیہ السلام دے تمام صحابہ مومن ہیں، اور حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ امیر المومنین نے. اور ایک نام جو انتہائی تکلیف دے وے نصرانیت واسطے بھی، اور ایسے لوگ جڑے شیعت نو پسند کرنے والے. میں واضح لفظہ دے اندر کہہ رہا جڑا ساڑھے اندر نام بڑی جرت نہ رکھیا جاندہ ہے. رات میں ذکر کر رہا سا عمر بن عاص رضی اللہ تعالیٰ نبی علیہ الصلوۃ والسلام دے جلیل القدر صحابی بھی نے. اور عمر سانو کئی بندے لکھنا ہی نہیں ہوندہ، الف میم رے لے کے اسی عمر کہنے ہیں. اصل دے اندر عمر عین میم رے واو دے نال ہوندہ ہے. اور یہ تسی جان دے ہو امرو یار دی کہانی بڑی مشہور
اے صرف حضرت عمر بن عاص رضی اللہ تعالیٰ دے نال عداوت بددیانتی ہے شیعت دی کہ انہاں دے بارے اندر لفظ بگاڑ کے انہاں دے نام نو بگاڑ دینے. وجہ اور سبب کی ہے کہ انہاں نے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ دے موقف دی تائید کیتی سی. اور جس وقت حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ بنیادی باتیں کر کے میں بات اگے جلدی چلانا چاہنا. حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ دا محاصرہ ہویا. مصر دے اندروں آنے والے لوگ، کوفے دے اندروں آنے والے لوگ، بصرے دے اندروں، اگر میں دی قیادت اور چیزاں دی طرف چلا بات لمبی ہو جائے گی. میں اپنا مضمون بیان کرنا. یہ 3 مقامات تے آ کے ٹھہرے سن، ذوالخشب، آوس اور ذوالمروہ. نبی علیہ السلام نے اپنی حیات مبارکہ دے اندر اس 3 مقامات دے اتے ٹھہرنے والے جڑے لوگ سن، پڑاؤ کرنے والے جڑے لشکر چڑھائی کرنے والے مدینے تے، میرے پیغمبر علیہ السلام نے اپنی نبوت دے اندر، اپنی زندگی دے اندر انہاں تے لعنت فرمائی سی. اور جدو اے لوگ آ کے اس جگہ تے پڑاؤ انہاں ڈالیا تو حضرت عمر بن عاص رضی اللہ تعالیٰ پہلے شخص جنہاں نے اس بات دا اعلان کیتا سی کہ لوگو اے او لوگ آ چکے نے جنہ دے بارے اندر پیغمبر علیہ السلام نے لعنت دا حکم فرمایا. ہن مدینے دے اندر اگر رہنا تو انہاں دا مقابلہ کرو، اگر انہاں دا مقابلہ نہیں کرنا تو پھر مدینے نو چھوڑ دے. وہ مدینے دے اندر فتنے برپا ہونے والے نے. جڑا مدینے دے اندر رہ کے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ دی شہادت نو دیکھے گا، شہادت دے وقت موجود ہوئے گا. حضرت عمر بن عاص نے کہا سی رضی اللہ عنہ کہ اس شخص نو اللہ تعالیٰ بڑی بری موت دے گا. حضرت عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ اس شخص نے جڑے اے بلوائی لوگاں نے اعلان کیتا سی کہ 3 لوگاں نو اسی اگر قابو کر لئیے، 3 لوگاں نو اگر اسی قتل کر دئیے تو ساڑھے سامنے کوئی رکاوٹ نہیں آ سکتا. ایک حضرت علی المرتضیٰ رضی اللہ عنہ، ایک حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ اور ایک حضرت عمر بن عاص رضی اللہ تعالیٰ. اور انہاں دی کئی صحابہ نے تائید کیتی سی. حضرت عمر بن عاص رضی اللہ تعالیٰ نے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ دے موقف دی نہ صرف تائید کی تھی بلکہ اے لوگ جنہاں نے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ نو شہید کرنے واسطے اے لعنت والے 3 مقامات تے پڑاؤ ڈالیا، مدینے دے حالات نو خراب کیتا. انہاں دے خلاف حضرت عمر بن عاص رضی اللہ تعالیٰ نے اعلان جنگ یعنی قتال کرنے واسطے لوگاں نو اباریا سی، لوگاں نو تیار کیتا سی. اس واسطے شیعت جڑی ہے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ دے نام تو بھی ڈر دینے، گھبران دینے، نفرت کر دینے، پریشان ہوں دینے. اور حضرت عمر بن عاص رضی اللہ تعالیٰ انہاں دے نام دیتے عمر بن عاص تو انہاں دے والد دا نام سی، اثر عمر ہستی اس ہستی دا نام سی. اس نام دے تو بھی چڑھ دینے، انہاں نو تکلیف ہوں دیئے تے سانو چاہیے اسی محبت دے نال اس نام نو عام بھی کریے، اس نام نال پیار بھی کریے. اللہ توفیق عطا فرمائے. حضرات توجہ فرمائیے، آگے میں بات کرنا چاہنا کہ سب تو بڑی بات ہے وہ آج بڑیاں جماعتہ دے اندر جنہ دے موقف ایک نے لیکن اختلافات ہے نے، اختلافات ہے نے اور بڑی جامع تعداد دے اندر اور بڑے تعصب دے انداز دے اندر نے، حتیٰ کہ لوگ ایک دوسرے نو قتل کرن تے بھی تیار ہو جاندے نے. جتوں تک رہا ہو سکتا ہے انہوں پسپا کرن دیاں بھی تیاریاں کر دیاں نے، کر دے نے. لوگوں موقف دی تبدیلی دی وجہ تو عقیدہ تبدیل نہیں ہوندا، موقف دی تبدیلی دی وجہ تو اے لوگاں دے اندر جڑی بات خلص دی طور تے پیدا ہو جاندی ہے او دے نال عقیدے دی تے آنچ نہیں ہوندی. موقف دی تبدیلی حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ اور حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ دی، لیکن منہج ایک ہے کہ کائنات دے اندر عبادت دے لائق اللہ ذوالجلال والاکرام ہے. اور میں بات کرنا چاہنا جس طرح حضرت شاہ صاحب راتی اشارہ کر دے سن پہ ایک بندہ ہوئے جد کل ہزارہ یا سواں دی تعداد نہ رجسٹر نے گناہاں والے اور ایک پرچی کلمہ والی جڑی رکھی گئی ہے تے اللہ نے سارے تو بھاری کر دیتی ہے. لوگوں ساڈا کلمہ کیسا ہے؟ اسی کلمہ روز پڑھنے ہیں، روز اے دا انکار بھی کرنے ہیں، زبان نال کلمہ پڑھنے ہیں، عمل اور کردار نال او دا انکار بھی کر دے جانے ہیں. لیکن صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دی ہستیاں انہاں دی عظمت انہاں دی شان دے اندر بولن تو پہلے، انہاں دے بارے اندر تبرہ بازی کرن تو پہلے، انہاں دے بارے اندر چرب لسانی کرن تو پہلے جان لے او اس بات نو جان دے سن جدو لا الہ
الہ الا اللہ کہہ دیتا لا دی تلوار نے سارے علاوہ نو ختم کر دینا ہے۔ اللہ ذوالجلال والاکرام دے تمام حقوق جڑے نے انہاں نو پہچانن تو بعد لا الہ الا اللہ کیا کر دے سن، اور محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کہم تو پہلے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دا اقرار کرن تو پہلے محمد دی شان محمد دے مقام اور رسول دی عظمت نو جانن تو بعد اقرار کریا کر دے سن۔ اور میں انہاں لوگاں واسطے بات کرنا چاہنا جڑے لوگ اہل حدیث یا اہل سنت اکلام دے باوجود انہاں ہسیاں دے بارے اندر فتنے دا شکار نے، انہاں واسطے میرا پیغام اور میسج ہے کہ اللہ دے قرآن نے انہاں دی عظمت نو بیان کیتا ہے، انہاں دی شان نو بیان کیتا ہے۔ حضرت معاویہ رضی اللہ تعالیٰ اور آل ابو سفیان رضی اللہ تعالیٰ کون ہے کس طرح نکال سکتا ہے نبی علیہ السلام دے اصحاب دے اندروں جنہ دے بارے اندر رب دا قرآن ایک دو آیت سماعت فرمائیے، امام تازہ ہوئے تے گل لگے چلاوا۔ اللہ ذوالجلال والاکرام نے انہاں ساریاں ہستیاں دے بارے اندر جڑے لوگ انہاں ہستیاں دے بارے اندر پیغمبر علیہ السلام دے صحابہ جنہ دے اندر جناب امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ اندے، جنہ دے اندر حضرت عمر بن عاص رضی اللہ تعالیٰ عنہ اندے، جنہ دے اندر محمد بن مسلمہ بھی اندے، جنہ دے اندر اماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالیٰ عنہ بھی اندیا، جنہ دے اندر حضرت حسان بن ثابت بھی اندے نے پیغمبر علیہ السلام دے جلیل القدر تے پیارے صحابہ اوے ام المومنین امہات المومنین وے دے اندر، لیکن کئی لوگ بغض دا شکار ہو گئے۔ لوگوں کائنات دے لوگوں رب دے قرآن نے انہاں دی عظمت نو بیان فرمایا، انہاں دی شان نو بیان کیتا ہے کہ اللہ پاک نے رضی اللہ عنہم دے لقب عطا فرمائے، کہ اللہ پاک نے فرمایا اولئک حزب اللہ الا ان حزب اللہ هم المفلحون۔ تیرا کلمہ پڑھنا کجا انہاں دا کلمہ پڑھنا تے اللہ دی جماعت بننا، جڑی اللہ دی جماعت ہے دے بارے اندر کیوں اشکال پیدا کرنا ہے۔ اور حضرات تو جو فرمانا قرآن انہاں دے بارے اندر کسے مقام تے میں بھی کہہ رہے آنا التائبون العابدون الحامدون السائحون الراکعون الساجدون الآمرون بالمعروف والناہون عن المنکر والحافظون لحدود اللہ وبشر المؤمنین۔ اللہ ذوالجلال والاکرام دے قرآن نے سب تو پہلی انہاں دی صفتی یہ بیان کی تھی التائبون، ہوتے اللہ کو کسرت دے نال توبہ کرن والے نے، معاملات گل گل تے اللہ کو توبہ کرن والے۔ حضرات انہاں دے بارے اندر ہی رب دے قرآن نے اعلان کیتا ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون وعدا علیہ حقا فی التوراة والانجیل والقرآن ومن اوفا بعہدہ من اللہ فاستبشروا ببیعکم الذی بایعتم بہ وذالک والفوز العظیم۔ ہوتے اللہ دے کولو بڑیاں کامیابیاں حاصل کرنے والے، اللہ دے راہ دے اندر لڑ دے نے، اللہ دے راہ دے اندر قتل کر دے بھی نے تے شہید ہوں دے بھی نے۔ حضرات انہاں دی صفات اگر میں ذکر کراں تے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ سمیت حضرت عمر بن عاص نے کتنے علاقے نے جنہاں نو فتح کیتا ہے۔ قرآن انہاں دے بارے اندر ہی تے کہہ رہا ہے یقاتلون فی سبیل اللہ۔ حضرت عمر بن عاص دی تفسیر بیان کرا، اللہ دی قسم بڑے علاقے جڑے انہوں نے فتح فرمائے۔ حضرت معاویہ رضی اللہ تعالیٰ نے بڑے علاقے جڑے انہوں نے فتح فرمائے۔ فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا فَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ ہر حال دے اندر ہر معاملے دے اندر اللہ ہی کافی ہے، اللہ ہی کافی ہے۔ حضرت معاویہ رضی اللہ تعالیٰ نے نعرے لگائے، ہر مقام تے نعرے لگائے۔ حضرات توجہ کرنا، قرآن انہاں دے بارے اندر ہی کہہ رہے ہیں نا اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم۔ اور کتے مقام اللہ ذوالجلال والاکرام دا قرآن ایویں کر کے بھی اعلان کردہ سورہ حجرات دے اندر وَعَلَمُوا
ان فیکم رسول اللہ لو یطیعکم فی کثیر من الامر ولعنتم ولکن اللہ حبب الیکم الایمان وزینہ فی قلوبکم وکرہ الیکم الکفر والفسوق والعصیان اولئک هم الراشدون۔ اللہ ذوالجلال والاکرام نبی دے صحاب نو دے کے کہہ رہے نے اے لوگ ہدایت یافتہ نے، اے لوگوں کئی بندے بات کندے نے، اے خلافت راستہ تے حضرت حسن تے ختم ہو گئی ہے، حضرت علی تے ختم ہو گئی ہے۔ میں سوال کرنا چاہنا، میں پوچھنا چاہنا اونا لوگاں دے کولو اور خلافت راستہ دا معیار کی ہے اور کیڑے انداز دے نال خلافت راستہ نو حضرت حسن تے ختم کر دیو کہ حضرت معاویہ رضی اللہ تعالی میرے پیغمبر دے صحابی نہیں، اگر حضرت عمر میرے پیغمبر دے صحابی نے تے حضرت معاویہ بھی حضرت نبی کریم علیہ السلام دے صحابی نے، حضرت ابو بکر عمر عثمان علی اگر میرے پیغمبر دے صحابی تے بھی حضرت معاویہ بھی پیغمبر دے صحابی، حضرت حسن پیغمبر دے صحابی، حضرت پیغمبر دے نواسے نے تے حضرت معاویہ رضی اللہ تعالی عنہ بھی اور رشتہ داریاں بھی نے تے حضرت معاویہ نبی دے صحابی بھی نے، اگر انہاں لوگاں دے ہتھاں دے اوتے نبی دے صحابہ نے بیعت کیتی ہے، اللہ دی قسم اٹھاؤ طریق البدایہ والنہایہ اور جڑی سب تو صاف تے شفاف ہے، امام بخاری دی تفسیر کبیر اٹھائیے طریق تبری، اللہ دی قسم کئی صحابہ نے جنہاں نے جا کے حضرت معاویہ دے ہتھ دے بیعت کیتی ہے۔ میں سوال کرنا چاہنا کی فرق ہے حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ دی خلافت دے اندر، حضرت معاویہ دی خلافت دے اندر نہ شیعت دا شکار ہو جایا کر، نہ پریشان ہو جایا کر، اللہ دی قسم انہاں نال پیار کریا کر، محبت کریا کر۔ حضرت علی میرے سر دا تاج نے، حضرت معاویہ میری اکھاں دی ٹھنڈک نے، میں انہاں نال بھی پیار کرنا، انہاں نال بھی پیار کرنا۔ علی دی عظمت تے شام دا جڑا منکر ہے اللہ دی قسم اہل حدیث دے نزدیک کو بندہ بے ایمان ہے، اور جڑا حضرت معاویہ رضی اللہ تعالی عنہ دی عظمت دا منکر ہے میں اعلان کرنا پیا، اور چاہو کائنات دے اندر جڑا مرضی بندہ میرے سامنے آ جائے میں اس بندے دے نال اور مبالغہ کرن واسطے تیار ہاں۔ میرے پیغمبر دا امیر معاویہ او دی عظمت تے شان نو جڑا نہیں مندا او بندہ بھی دار اسلام چو خارج ہے۔ جڑا بندہ ہے کہ حضرت معاویہ رضی اللہ تعالی آخری وقت دے اندر تبدیل ہو گئے نے، میں اللہ دے فضل و دی رحمت دے نال منبر تے کھڑیاں ہو کے اعلان کرنا وا، او دے سامنے دلائل دے انبار بھی لگاواں گا، اگر اس دے باوجود بھی او یقین نہ کرے میں او دے نال مبالغہ کرن واسطے تیار ہاں۔ آ جائے میرے نال مبالغہ کر لے، میں اس بات تے مبالغہ کراں گا کہ حضرت معاویہ رضی اللہ تعالیٰ نے پوری زندگی پیغمبر علیہ السلام دی تابعداری دے اندر گزاری ہے، پیغمبر دی فرما برداری دے اندر گزاری ہے، پیغمبر دی اطاعت گزاری دے اندر گزاری ہے، پیغمبر علیہ السلام دے نال محبت دے اندر گزاری ہے۔ اور لوگوں تسی جان دیو میں پچھلے جمعے اندر بیان کیتا معاویہ نے آکھیا میرے گھر والے ہو میں اس دنیا تو جا رہا ہوں، میرے کول کوئی بڑا ساز و سامان تے نہیں لیکن میں کوئی چیزاں سوال کے رکھیاں نے جدے نال اپنے رب دے نال ملاقاتاں کراں گا، مینوں یقین ہے میرے تے رب احسان کرے گا، میرے تے رب رحمت فرمائے گا، میرے تے رب مہربانیاں کرے گا۔ او کیڑیاں چیزاں میرے پیغمبر دے ناخن مبارک نے، میرے پیغمبر دے بال مبارک نے، میرے پیغمبر دی قمیض مبارک ہے۔ حضرات سننا تیام دے نال اگر گل چل پئی ہے تے میں بیان کرنا چاہنا حضرت معاویہ رضی اللہ تعالیٰ نے پیغمبر علیہ السلام نال محبت کیتی ہے، پیغمبر علیہ السلام نال پیار کیتا ہے، میرے تیرے ونگو پیغمبر علیہ السلام دے نال نام والا پیار نہیں کیتا ہے، اے نام اپنے آپ نو جناب عاشق رسول کہلایا ہے، داڑھی من کے رکھ دیتی ہے عاشق رسول کہلایا ہے، شادیاں دیتے ٹول ٹمکہ کنجر خانہ بھی کر لے آوے، اے نام عاشق رسول ہے لیکن پیغمبر دی حدیث نال پیار کوئی نہیں۔ حضرت معاویہ رضی اللہ تعالیٰ او حسین ہے، حضرت معاویہ رضی اللہ تعالیٰ او امیر المومنین نے وقت دے سربراہ نے، حضرات جنہ پیغمبر علیہ السلام نال پیار کیتا تے پیار دے معیار نو سمجھ کے پیار کیتا، پیار دے معیار دے تے پورے اترے من احبا سنتی فقد احبانی ومن احبانی کان معی فی الجنہ، اس سیدھی نظیر بن کے دکھا دیتا۔ حضرت جبلہ بن صحیح رضی اللہ تعالیٰ بیان کر دینے ایک دن میں حضرت معاویہ رضی اللہ عنہ دے کول گیا، سننا ذرا توجہ دے نال میں کسی گل کسی نتیجے تے پچھا کے تیرے ایمان
ایمان نو تازہ کرنا چاہنا وا ایویں کئی یار لوگ شکار ہو جاندے نے لوگاں دیاں گلاں دا اے ذرا موازنہ کریا جے اپنی محبت دے نال اپنے پیار دے نال حضرات توجہ کریا جے حضرت جبلہ بن سعیم رضی اللہ عنہ بیان کر دینے میں ایک دن حضرت معاویہ رضی اللہ تعالیٰ دے کول گیا انہاں دے کول جام دا اتفاق ہویا 60,000 دے قریب مربع میل دے اور سربراہ حاکم معاویہ دی حالت کی ہے کہندے نے حضرت معاویہ رضی اللہ تعالیٰ دے ایسرا گلے دے اندر ایک چھوٹے جے بچے نے رسی پائی ہوئی ہے حضرت معاویہ دے نال کھیڑ دے پیا معاویہ دی حالت اے کہ حضرت معاویہ رضی اللہ عنہ دے اگے اج میں گھوڑا بنیا ہوندا اے میں گھوڑے دی صورت اندر چل دینے پہ اے بچہ رسی نال غلامہ کھچ دا پیا حضرت معاویہ نال کھیڑ دا پیا حضرت جبلہ بن سعیم کہندے رضی اللہ عنہ کہندے معاویہ اے کی گل ہے اے کیڑا انداز ہے ہزاراں دی تعداد دے نال لوگ تیرے خوف دی وجہ تو دور دور نکل جاندے نے تیرا نام سن کے اے تے تو جناب ایک بچے دے سامنے رسی دے سامنے گھوڑا بنیا پیا ہے اے کیڑیاں کھیڈاں اے کیڑیاں جناب وزارتاں اے کیڑیاں عمارتاں نے حضرت معاویہ رضی اللہ عنہ غصہ آ گیا فرمایا اے تینوں نہیں پتا تے نہ پتا ہوئے تو جاندا نہیں پیغمبر علیہ السلام دی حدیث ہے اللہ دے پیغمبر فرمایا کر دے سل جڑے بندے دے کول کوئی بچہ ہوئے اوے بچہ کھیڑنا چاہوے تے جیڑیاں حرکتاں بچہ کر داوے اوہی حرکتاں تسی کر لیا کرو تاکہ بچہ راضی ہو جائے میں امارت نو ایک پاسے چھڑ کے پیغمبر دی حدیث نال پیار کر دیا ہویا او دے سامنے گھوڑا بن گیا ماں حضرت معاویہ رضی اللہ تعالیٰ دے بارے اندر نبی دے کسرت نال صحابہ نے جڑے بات کیا کر دے سن حضرت معاویہ رضی اللہ تعالیٰ دے انداز نماز دیڑا اللہ دے پیغمبر علیہ السلام نال بڑائی مرداوے اور بصرے دے اندر ایک بندے دے بارے اندر حضرت معاویہ رضی اللہ تعالیٰ نو پتہ لگیا ہے او دی چال چلن او دی شبہ جڑی ہے میرے پیغمبر علیہ السلام دے نال مل دیئے حضرات بڑی مشہور روایت سنت عام دے نال حضرت معاویہ دے کرنا تک رہے بات پہنچی ہے بصرے دے اندر ایک ایسا بندہ جدی پیغمبر علیہ السلام نے شبات مل دی ہے حضرت معاویہ رضی اللہ تعالیٰ نے بصرے دے گورنر نو خط لکھیا ایسا بندہ تواڈے کول موجود ہے او بندے نو بڑی عزت تے تکریم دے نال معاویہ دے کول دمشق دے اندر پہنچایا جائے میں او دے نال محبت کرنا چاہنا پیار کرنا چاہنا اس وجہ تو کہ انہاں دی صورت شکل و شبات جڑی ہے انہاں دا چال چلن پیغمبر علیہ السلام نال ملدا ہے حضرت معاویہ نے بلایا ہے بلا کے انہاں نال محبت کیتی ہے انہاں نال پیار کیتا ہے کیڑی وجہ تو انہاں دی شکل و صورت شباہت انداز چال جڑا ہے پیغمبر علیہ السلام دے نال ملدا ہے انہاں نو تحفے تحائف بھی دتے نے اور انہاں نو جناب ایک منصب عطا کیتا ہے تے انہاں نو دعاواں دے نال تے محبت نال الوداع اس واسطے کیتا وے کہ اللہ دے پیغمبر علیہ السلام دے نال انہاں دی جناب چال دا انداز ہے انہاں دی شباہت ہے انہاں دی صورت جڑی ہے ملدی ہے حضرت معاویہ رضی اللہ کون حضرت امیر معاویہ ایمیں گلہ کر دیا ہویا لوگ حیا نہیں کر دے شرم نہیں کر دے حضرت معاویہ رضی اللہ تعالیٰ دی عزت تقریر امیر معاویہ کہندے انہاں دیا زبانہ لڑکھڑان دیا نے لیکن میں اللہ دے فضل و دی رحمت دے نال ہر جگہ تے حق دا اعلان کرنے واسطے تیارا اور جس طرح حضرت ابو بکر امیر المومنین نے اور جویں عمر امیر المومنین نے جویں عثمان امیر المومنین نے جویں علی امیر المومنین نے جویں حضرت حسن امیر المومنین نے منو رب اکبر دی قسم امیر معاویہ بھی امیر المومنین نے جنہاں لوگاں نے انہاں دا ساتھ دیتا اور لوگ وزارتاں واسطے نہیں سن اور کئی تاریخ دے حوالے دنال غلط بیانیاں کر دینے ابو مخنف جیسے بے ایمان لوگاں نے اصحاب دے بارے اندر بکواس کرن تو گریز نہیں کیتا کہ او تے ملوکیت واسطے نہ لگے سن اور بدبختہ اللہ پاک دے قرآن نے انہاں دے بارے اندر فرمایا اولئک الذین امتحن اللہ نے تے انہاں دے دلاں دا امتحان لیا اللہ نے تے انہاں دے دلاں دا پتہ ہے اور تو بدبختہ انہاں دے بارے اندر گلاں کرنا جنہاں حسیاں نو اللہ ذوالجلال والاکرام نے عزت عطا فرمائی ہے شان عطا فرمائی ہے حضرات توجہ کریا جے حضرت امیر معاویہ رضی اللہ تعالی کردار دے حوالے دے نال پیغمبر علیہ السلام نال پیار ہے اللہ دے پیغمبر علیہ السلام دی حدیث دے نال پیار ہے اور ایک دن نا حضرت معاویہ رضی اللہ تعالی خطبہ دین لگے نے تے خطبہ ارشاد فرمان دیا حضرت معاویہ رضی اللہ کہنے لگے اطیعوا واسمعوا لوگو سنو تے اطاعت کرو انہاں لوگاں دے اندر نا حضرت ابو مسلم خولانی سب کہہ دیو رضی اللہ
رضی اللہ تعالیٰ بھی موجود نے. کہنے لگے نہیں نہیں اسی تہاڈی گل سنن واسطے تیار نہیں. جنی دیر تک جنہ لوگاں دے تسی وظیفے روک دیتے نے انہاں وظیفیاں نو جاری نہیں کرو گے نہ اسی تہاڈی گل سنان گے نہ تہاڈی اطاعت کران گے. حضرت معاویہ رضی اللہ تعالیٰ دی خلافت دا انداز کیڑا انداز ہے؟ مورخین نے لکھیا ہے اج بھی حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ دی خلافت دا انداز ہے. اسی طرح اظہار رائے دا حق جیڑا ہے حضرت معاویہ نے اپنے ساتھیاں نو عطا کیتا ہے. جویں حضرت عمر دے کولوں سوال ہو گیا عمر اے چادراں جیڑیاں نے انہاں دے نال ساڈیاں تے قمیضاں نہیں بنیاں. عمر تو ساڈے نالوں زیادہ لمبا بھی ہے قد والا بھی ہے تے تیری چادر ایک دے نال کیویں تیرا سوٹ بن گیا کیویں تیرے کول کپڑا آیا ہے؟ تے حضرت عمر اتر کے آکھیا بیٹا عبداللہ انہاں نو دس. عبداللہ نے دسیا اور میرے باپ دے بارے اندر بدگمانی دا شکار نہ ہویا جے میں امیر المومنین ایک اونا دی چادر ہے تے ایک میں عبداللہ نے چادر دی تھی تے جویں انہاں نے آزادی رائے دا حق ادا دیتا ہے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ نے بھی رعایا دے بارے اندر یہ آرڈر جاری کیتا ہویا ہے کہ جس جگہ تے مرضی جڑے بندے نو کو شک صبح ہوئے معاویہ نو روک کے پوچھ سکدا ٹوک سکدا. حضرت ابو مسلم خولانی رضی اللہ تعالیٰ غصے دے اندر نا کچھ زیادہ ہی بول کے کہنے لگے معاویہ تیرے باپ دا مال تے نہیں یا تیرے زورے بازو دے نال سارا مال تے جمع نہیں ہویا جڑا تو ایویں روک دیتا. تے حضرت معاویہ رضی اللہ تعالیٰ نے ایک اجتماع دے اندر نے وقار دی گل ہوندی ہے کئی دفعہ الفاظ زیادہ سختی والے ہوندے اگر اینی ہوئی گل کہہ دیندے حضرت ابو مسلم خولانی رضی اللہ تعالیٰ کے جنہ دے تسی وظیفے روکے نے روکن دی وجہ کی پہلے وہ بیان کرو تو پھر اسی تہاڈی گل سن لے تیار. لیکن حضرت ابو مسلم خولانی تھوڑا زیادہ بول گئے غصے دی وجہ تو تے حضرت معاویہ رضی اللہ تعالیٰ اترے اپنے گھر چلے گئے. تھوڑی دیر تو بعد جدو واپس آئے نا تے حضرت معاویہ رضی اللہ تعالیٰ دے جسم دے اتوں نا سر دے اتوں پانی پہ ٹپکدا ہے تے حضرت معاویہ رضی اللہ تعالیٰ کہنے لگے لوگوں گل سنیا جے میں اپنے گھر کسی مقصد واسطے کسی چال واسطے نہیں سا گیا. حضرت ابو مسلم خولانی رضی اللہ تعالیٰ دی جدو گل میں سنی ہے تے میرے تے غصہ میرے حلم نال ود گیا سی تے مینوں پیغمبر علیہ السلام دی حدیث یاد آ گئی سی. اللہ دے پیغمبر نے فرمایا جدو شدید غصہ آ جائے تے پانی دے نال اپنے غصے نو ٹھنڈیا کریا کرو. منصب امارت دے اتے بھی جڑا پیغمبر علیہ السلام دی حدیث دی اے نہیں حیا کردا او تو بد زبان ہو کے بھی انہاں دی حیا نہیں کردا. اور تیرا ایمان کتھے تے انہاں دا ایمان کتھے تیری ذات کتھے تے انہاں دی شخصیت ہستی کتھے. حضرت معاویہ رضی اللہ تعالیٰ کہندے نے جدو شدید غصہ آیا مینوں حضرت ابو مسلم خولانی رضی اللہ تعالیٰ تے میں فوراً پیغمبر دی حدیث سے عمل کر کے آیا تے آ کے آکھیا جنہ لوگاں دے وظائف رکے نے انہاں دی لسٹ بنا کے انہاں دے وظائف جاری کر دیتے جا. حضرت معاویہ رضی اللہ تعالیٰ دی کفیت حالت ہے کہ امارت دے اتے ہون دے باوجود ہی پیغمبر دی حدیث دا حیا کر دے. اور اللہ ذوالجلال والاکرام نے اگر انہاں نو تاخیر دے نال اسلام دی دعوت دے اندر داخل کیتا ہے لیکن پھر بھی انہاں نے پیغمبر علیہ السلام دا بہت زیادہ اعتماد حاصل کر لیا. نبی علیہ السلام نے انہوں نے اپنے کول بلانا انہوں واسطے دعا فرمانا وجہ کی سی کہ حضرت معاویہ رضی اللہ تعالیٰ نے اگر مخالفت بھی کیتی سی تو پیغمبر دی اطاعت بھی بہت زیادہ کیتی. نبی علیہ السلام نے ایک موقع تے آخری عمر دے حصے دے اندر حضرت وائل بن حجر رضی اللہ تعالیٰ نے ایمان قبول کیتا ہے. حضرت وائل بن حجر رضی اللہ تعالیٰ نے پیغمبر علیہ السلام دے صحابی نے جنہ دے کولو امام بخاری رحمہ اللہ تعالیٰ نے لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب والی حدیث نقل فرمائی. اور آج بات ہو رہی سی نا حضرت امام بخاری رحمہ اللہ تعالیٰ دی فقاہت دی. اے حدیث صرف اس ہستی دے کولو بیان کرن دی وجہ پتہ کی ہے کہ عمر دے آخری حصے دے اندر پیغمبر علیہ السلام تے انہاں نے ایمان لے آندا سی. تو حضرت امام بخاری رحمہ اللہ تعالیٰ نے اس بات نو ثابت کیتا ہے کہ آخری عمر دے جڑے صحابی نے ادوں بھی پیغمبر علیہ السلام دا عمل ہے سی کہ نبی علیہ السلام نے فرمایا او بندے دی کوئی نماز نہیں جس نماز دے اندر سورہ فاتحہ کوئی. اے حضرت وائل بن حجر رضی اللہ تعالیٰ ایک بادشاہ دے بیٹے نے حضر موت دے علاقے دے سربراہ بادشاہ
جڑے ویسے تو سربراہ سردار بہت زیادہ نے نا، لیکن اے بادشاہ نے جو ملوکیت چل دی سی وہ بادشاہ اور اونا دے بیٹے نے حضرت وائل بن حجر رضی اللہ عنہ اسلام قبول کیتا ہے. تھوڑی دیر واسطے کچھ وقت واسطے نبی علیہ السلام دی خدمت دے اندر تعلیمات حاصل کیتیاں، مختصر وقت دے اندر واپس جانا چاہیا تے جگہ دے پیر عبد حبیب علیہ السلام نے اجازت دیتیاں. حضرت معاویہ رضی اللہ تعالیٰ عنہ پیغمبر علیہ السلام نے بلایا، فرمایا معاویہ فلاں علاقے دے اندر کم میں اس طرح کرنا، انہاں دے نال ہی نکل جا. حضرت وائل بن حجر رضی اللہ تعالیٰ دے نال نکل جا، انہاں بھی اس علاقے دے اندر جانا ہے. سنیا جے ذرا دھیان دے نال حضرت معاویہ رضی اللہ تعالیٰ دی تینوں حیا کوئی نہیں، لیکن انہاں نو پیغمبر علیہ السلام دی کتنی حیا وے. حضرت معاویہ رضی اللہ تعالیٰ نکلے نے، حضرت وائل بن حجر رضی اللہ تعالیٰ ایک بادشاہ دے بیٹے نے، حاکم دے بیٹے نے. حضرت معاویہ رضی اللہ تعالیٰ چل دیاں اور پہاڑاں دے اندروں چل دیاں حضرت معاویہ نے تھکاوٹ محسوس کیتی ہے. حضرت وائل بن حجر رضی اللہ تعالیٰ کہنے لگے آئے میرے بھائی اس طرح کرو نا، تھوڑی جی جگہ مینوں بھی اونٹ دے اُتے سواری دے اُتے دے دیو تاکہ میں بھی تہاڈے نال سوار ہو جاواں، سفر آسان ہو جاوے. حضرت وائل بن حجر رضی اللہ تعالیٰ چونکہ شہزادے نے بادشاہ دے بیٹے نے یہ آکھن لگے نہیں اور تہاڈی کیڑی اوقات ہے بادشاہاں دے پتراں نال، بادشاہاں دے نال سواریاں کرنا، انہاں دے نال بیٹھنا تہاڈی اوقات کوئی نہیں، اس طرح ہی چلو اگے تسی چل دے جاؤ. حضرت معاویہ رضی اللہ تعالیٰ کہنے لگے اچھا چلو کوئی گل نہیں، پھر اے میں کرو نا میرے پیراں دے اندر تے جُتی بھی کوئی نہیں تے سنگریزے بھی بڑے تیز تے گرم، جناب سورج دی شدت دے اندر میرے پیر جلدے بھی نہیں پے تے پتھر زخمی بھی کر دینے پہ، اور تسی سواری دے اُتے سوار ہو. اس طرح کرو نا ہے جُتی تے اپنی منوں دے دے وہ. حضرت وائل بن حجر کہنے لگے جُتی کا دے تو دے دے وا، تیری اوقات کوئی نہیں جُتی پہن دی. حضرات توجہ کرے آجے، میں تسی ہوئی یا سکے دو پرا ہوول ایسا معاملہ ہووے اور کون بندہ جڑا برداشت کر داوے کہندہ نالے تو سواری دے بھی سوارے نالے جُتی بھی تو پائی ہوئی ہے، میں پیدل بھی چلنا تے جُتی بھی منوں کوئی نہیں دیتی. لیکن حضرت معاویہ رضی اللہ تعالیٰ برداشت کر دے. حضرت وائل بن حجر کہندے نے اے میں کرنا تیرے واسطے ایہی غنیمت ہے، میرا اونٹ چلدا پیا تے جتھے اونٹ دی چھاں میں اے دے تے پیر رکھ دیاں نال نہ تری جا، تل ہو سکدا تینوں کو تھوڑیاں تسلیاں ہو جان. حضرت معاویہ رضی اللہ تعالیٰ نو تکلیف بڑی ہوئی ہے، لیکن نہیں اپنی زبان دے اندروں کو شکوہ کیتا، نہیں کو اپنی زبان دے اندروں گل کیتی. آکھیا وائل اور جے تیرے وال ویکھا تے جی کردا تینوں انہاں پہاڑاں تو تھلے سڑ دے ماں، لیکن جے بھیجن والے والے نظر مارنا تے جی کردہ تیرے اونٹ دے پیراں تھلے بھی اپنے ہاتھ بچھا دے ماں. حضرت معاویہ تے محبت کی تھی اور محبت دا ثبوت دو بھی دیتا ہے. جدو حضرت معاویہ رضی اللہ تعالیٰ امیر المومنین نے تے حضرت وائل بن حجر رضی اللہ تعالیٰ انہاں دے کول آئے تے حضرت وائل بن حجر معاویہ رضی اللہ عنہ دیکھ دینے پہ تے معاویہ رضی اللہ کہندے ویلا تے بڑا یاد ہے لیکن وائل ہے تو میرا یار ہے، میرا شہزادہ ہے. محبت کی تھی، تحفے تحائف دیتے، خدمت کی تھی. آکھیا معاویہ اس سفر نو نہیں یاد کردہ، او دے اندر تیرا قصور کوئی نہیں، تو بادشاہ دا بیٹا سا ہے، میں تیرے نال اس واسطے چل. وائل کہندے اے معاویہ تو کوئی شکوہ بھی نہیں سکھیتا، میرے نال ہی چلدا جا رہا سا، میرے نال تو کوئی گھوری پا کے بھی نہیں ویکھیا، متھے وٹ بھی نہیں سی پایا تے نال ہی تردا رہا ہے. اینی تکلیف والا اج مینوں سفر یاد آندا ہے تے مینوں خیال آندا ہے میں تیرے نال بڑی زیادتی کیتی. حضرت معاویہ کہندے یار انج دیاں گلاں نہ کر، اور دوسری گل میں تیرے واسطے تھوڑا تردا رہا ہاں، میں تے بھیجن والے دی وجہ تو تردا رہا جڑے پیغمبر نے مینوں بھیجیا سی، جس مقام تے بھیجیا سی. اور وائل میں تے اس پیغمبر دی گل واسطے او دی اطاعت دے اندر چلدا رہا، او دی وفاداری دے اندر چلدا رہا. حضرت معاویہ رضی اللہ تعالی پیغمبر علیہ السلام دی حیا کیتی ہے، پیغمبر دے اصحاب دی حیا کیتی ہے، پیغمبر دے اہل بیت دی حیا کیتی ہے. اے جناب اثر رضی اللہ تعالی نے حضرت معاویہ دے ہاتھ دے اُتے بیعت نہیں کیتی. اگر تینوں کسے گل دی حیا نہیں ہوندی تے اینی حیا ہی کر لیا کر. میرے حسین نے بھی حضرت معاویہ دی امارت دی بیعت کیتی سی. او جس معاویہ دی بیعت حسین کرے تو توڑ دیا حیا نہیں کردا.
حضرت معاویہ دی بیعت حسن نے بھی کی تھی تے حسین نے بھی کی تھی. نعرہ حسین مارنا ہے, محبت حسین دا نعرہ مارنا ہے, تے جس ہستی دی بیعت حسین کی تھی وہ دنال تعلق توڑنا ہے. کیسے بد عقیدہ لوگ نے حب علی دے اندر بغض معاویہ نال پرے ہوئے نے. میں کہنا جس دل دے اندر حضرت علی دی محبت ہے اس دل دے اندر معاویہ دی بھی محبت, تاؤ بندہ ایماندار ہو سکتا ہے, وگرنہ ہو علی رضی اللہ عنہ وفادار نہیں. اور میں ایک روایت دے اندر پڑھے ہے, ایک شخص نے نا حضرت معاویہ رضی اللہ تعالیٰ تے حملہ کیتا ہے اور تلوار روک لی گئی. حضرت معاویہ رضی اللہ تعالیٰ دی کمر دے اندر دا زخم لگیا, تلوار روک گئی ہے, پکڑ لی گئی. اس بندے نو قابو کیتا تے حضرت معاویہ رضی اللہ تعالیٰ بندہ کہن لگا ایک تو انہوں میں خبر دیا, اگر منو امان دیو تے حضرت معاویہ کہنے لگے دے خبر کیڑی کہندہ تو انہوں بڑی خوشی ہوئے گی, بڑے راضی ہوگا. مختلف کتابات دے اندر نا کچھ لوگاں نے حضرت معاویہ رضی اللہ تعالیٰ دے بارے اندر ایسے پراپوگنڈے کیتے نے کہ جدنال امت دے اندر تفرقہ اور تفریق پیدا کرنا چاہتے, اور کچھ نے امانت داری دا ثبوت دیندیا ہویا ساری گل تحریر کیتا, کچھ نے شاڑ گل نہیں کیتی ہے. حضرت معاویہ رضی اللہ تعالیٰ کہن لگا تواڈے تے صرف حملہ نہیں ہویا بلکہ تواڈے میں اطلاع دے دیا حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ نے بھی شہید کر دیتے گئے ہونگے. حضرت معاویہ کہن لگے تو کس طرح کہہ رہے ہیں؟ کہندہ جویں اسی صلاح کر کے تواڈے وال آئے ہاں ایویں صلاح کر کے بندے انہاں کول بھی پہنچ گئے. تسی اس واسطے بچ گئے ہو کہ تواڈے نال پہرے دار ہوندے نے تے حضرت علی رضی اللہ تعالیٰ نہیں بچ سکدے کیونکہ انہاں نال پہرے دار کوئی نہیں ہوندے. آج لوگ حضرت معاویہ رضی اللہ تعالیٰ دے ساتھیاں دے پاندے, لیکن بدبخت و درمیانی طاقت سی جنہاں نے انہاں ہستیاں نو لڑایا, جنہاں نے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ نو شہید کیتا اور اپنے دفاع واسطے انہاں ہستیاں نو لڑان دے رہے کہ اگر یہ ہستیاں کٹھیاں ہو گئیاں تے سانو چھڑنا کسے نے. اس وجہ تو انہاں نے انہاں ہستیاں نو یرغمال بنائی رکھے. حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ نے اس بندے نے خبر دیتی, فرمایا نو قتل کر دیو. اور ایک روایت دے اندر البدایہ و نہایہ دے حوالے دے نال میں پڑھیا کہ حضرت معاویہ زور زور نہ رون لگ پہ کہ حضرت یہ پتہ نہیں کہ حضرت علی رضی اللہ تعالیٰ شہید کر دیتے گئے یا نہیں, لیکن اس بندے دی خبر دی وجہ تو کہ یا تے میں بھی شہید کر دیتا جاندہ, کم از کم یہ تے نہ ہوندہ کہ معاویہ نے علی رضی اللہ تعالیٰ شہید کروا دیتا, میں کیوں بچ گیا؟ تے اہلیہ کہنے لگی اس بات دے اندر رونا کا دے اللہ دی طرفوں ہے. حضرت معاویہ رضی اللہ تعالیٰ فرماندے نے ایک اے وجہ, دوسرا میں تاں رو رہا کہ علم تے فقاہت دا ایک دروازہ اج بند ہو گیا. علی نال جتنے مردی اختلاف سن, لیکن علی رضی اللہ تعالیٰ پیغمبر علیہ السلام دے منچی ہوئے صحابی سے. موقف دا اختلاف ہو جانا الگ بات ہے, لیکن منہج دا اختلاف نہیں. آج لوگ منہج دا فرق پانا شروع کر دیندے نے, انہاں دے بارے اندر کفر دے فتوے دے رہے نے. انہاں لوگاں دی بدبختی دی انتہا ہے جڑے حضرت معاویہ رضی اللہ تعالیٰ دے بارے اندر بغض دا شکار نے. اور یہ واضح بات ہے کہ جس طرح حضرت میں دسیا کہ پیغمبر علیہ السلام دے اصحاب خلفاء راشدین نے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ نے خلافت راشدہ دا حصہ نے. کس طرح انکار کیتا جا سکتا ہے؟ پیغمبر علیہ السلام نے نہ مدت دا تعین کیتا ہے, نہ پیغمبر علیہ السلام نے شخصیت دا تعین کیتا ہے. میں تو کون ہونے ہاں کہ انہوں نے خلافت راستہ تو باہر کھدن وال. صرف خوف حیثیت دا, رافضیت دا, جدی وجہ تو تاریخ نے انہاں چہرے انہوں اگے نہیں لے آندا, سامنے نہیں لے آندا, وگرنہ کوئی فرق نہیں. انہوں نے پیغمبر علیہ السلام دے محبت کیتی ہے, اطاعت کیتی ہے, فرما برداری کیتی ہے, حیا کیتی ہے پیغمبر دے اصحاب دی, اور وفاداری اس قدر ہے. میں کتاب دے اندر پڑھیا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ امیر المومنین نے تے حضرت معاویہ رضی اللہ تعالیٰ آئے. شام دا علاقہ بڑا سرسبز تے خوبصورت. حضرت معاویہ رضی اللہ تعالیٰ دے جسم دے اتے سرسبز و شداب سبز رنگ دا بڑا جاذب نظر سوٹ ہے تے چہرہ کھلکھلایا ہویا. انہاں دے بیان, انہاں دے غلام اسلم بیان کردے نے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ دی مجلس دے اندر دیگر لوگ بیٹھے, معاویہ آئے نے, چمڑی چمک دیئے پئی, جڑے الفاظ نے چہرہ چمک دا پیا اور نرمائیت انہاں دے جسم جو ڈھلک دیئے پئی.
اور انہاں دے سوٹ دے اندر خوبصورتی اینی ہے کہ لوگاں دی توجہ انہاں دی طرف ہو گئی تے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ اٹھے اپنا درہ اٹھایا تے حضرت میر معاویہ رضی اللہ تعالیٰ نے مارنا شروع کر دیتا حضرت معاویہ کہندے جا رہے نے امیر المومنین میرے معاملے دے اندر اللہ کو ڈریے اللہ کو ڈریے اللہ کو ڈریے تے نبی علیہ السلام دے صحابہ بعد اندر حضرت عمر کو پوچھ دے نے امیر المومنین تسی معاویہ نو اس قدر سرزنش کیتی ہے ماریا وجہ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ فرماندے نے میں او دے کولو خیر تو علاوہ کچھ نہیں پایا او دے کولو اخلاق کردار دیاں بہاریں ہی دیکھیا نے لیکن میں دیکھیا جس امداد نال معاویہ آ رہے سن مینوں قریب سی انہاں دے دل و دماغ دے اندر کتے گھمنڈ پیدا نہ ہو جائے میں پیغمبر علیہ السلام دے صحابی ہون دے ناتے امیر المومنین ہون دے ناتے اپنے گورنر دے اتے اے حد جاری کیتی ہے کتے دے دماغ دے اندر گھمنڈ پیدا نہ ہو جائے تے معاویہ نے سی تکرا نہیں کیتی ایک اور موقع شام دی فتوحات کثرت دے نال حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نکلے دیگر صحابی نال لے حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ دے نال تے حضرت معاویہ رضی اللہ تعالیٰ پتہ لگیا تے حضرت معاویہ رضی اللہ تعالیٰ نکلے امیر المومنین دا استقبال کرنے واسطے تے حضرت معاویہ رضی اللہ تعالیٰ گھوڑیاں تے سوار ہو کے گئے ادھر آن والے خچراں تے یا گدیاں دے اتے سوار نے بڑے بڑے گدے بڑی طاقت والے جڑے انہاں دے اتے حضرت عمر فاروق اور حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ دو شخص سوار ہو کے آ رہے نے انہاں لوگاں دے اندر اگر عزت وقار سی تو سمجھ دے سن اسلام دی وجہ تو کپڑیاں دے اتے 12 جگہ دے اتے اس طرح سلائیاں لگیاں ہوئی ہیں ہون تے بریک سوئیاں مل جاندی ہیں ایسے جناب رفو ہو جاندے نے نشان بھی نظر نہیں آندے لیکن ادو یہ سہولتاں بھی موجود کوئی نہیں سی حضرت معاویہ رضی اللہ تعالیٰ دی حالت بھی کئی دفعہ ایسی بیان کیتی گئی ہے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ گدیاں تے سوار ہو کے سفر کرنو او کو اپنی احانت نہیں سن سمجھ دے تے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ گھوڑیاں دی سواری دے تے اپنے ساتھیاں دے نال پروٹوکول دے نال جا رہے نے تے کسی ساتھی آواز مار کے آکھیا اور تسی تے امیر المومنین نالو اگے نکل گئے ہو جلدی نال واپس مڑے حضرت عمر فاروق حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ سواری تے سوار نے حضرت معاویہ رضی اللہ تعالیٰ آئے دیکھیا حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ اس انداز نال میرا گورنر پھر دا پیا فرمایا معاویہ انہاں نو سجان تے تیار کرن دے اندر تیری ذمہ داری ہے معاویہ کہنے لگے ہاں جی امیر المومنین ہاں فرمایا میں تے سنیا کہ تیرے دروازے دوتے سوالی بڑی دیر تک کھڑے رہندے نے یعنی تیری ذاتی حالت ہے کہ تیرے کو دین واسطے کسے سوالی نو کچھ نہیں ٹٹول کے لب کے تلاش کر کے کسے نو تو دینا اور تیری حالت ہے کہ پبلک دے اندر نکلنا تو اتنا پروٹوکول ہے حضرت معاویہ حضرت عمر کہنے لگے تیری سزا ہے حجاز تک رہ تو پیدل سفر کر کے آنا ہے حضرت معاویہ رضی اللہ تعالیٰ کہنے لگے امیر المومنین جڑی خبر تو انہوں ملی ہے وہ بالکل سچ ہے معاویہ دی ذاتی حالت بالکل ایسے طرح ہی ہے کہ میرے کو سوالی آمدے نے لیکن سوالیاں دے سوال پوریاں کرنے واسطے میرے کو اتنا سرمایہ اتنا مال نہیں لیکن یہ حالت کفیہ جو تسی دیکھ رہے ہو یہ دے اندر میں اپنے آپ نو گھمنڈ دے اندر نہیں لے آ رہا اپنا غرور تکبر نہیں چاہتا اپنا پروٹوکول نہیں چاہتا بلکہ معاویہ دا علاقہ جو شام دا علاقہ ہے یہ دے اندر جسوسی کثرت ہے اسلام دے بارے اندر جڑے اسلام مخالف جسوس نے اونا دی کثرت ہے او دی وجہ تو مسلمانہ دی گھات بٹھان واسے مسلمانہ دی قوت اور طاقت دا اظہار کرنے واسے اسی انہا گھوڑیاں دا استعمال کیتا ہے اگر تو اڈا حکم ہوئے آج تو بعد اسی انہوں بند کر دینے یا جسوساں دیا خبرہ جمیں دی بھی ہون گیا پھر جمیں اسی علاقے فتح پہ کرنے ہم ایوے پسپائی ہوئی تھی دی ذمہ دار امیر المومنین ہونگے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ اتھی خاموش ہو لیکن راوی لکھ دینے کہ اپنا جڑا ہاتھ ہے نا درے دے اتے پایا ہویا حضرت عمر نے تو انہوں قرید دینے پہ غصے دے نال تے حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ بھی کول نے تے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے کہنا پیا البدایہ و نہایہ دے اندر صحیح راویاں دے نالے واقعہ موجود ہے حضرت عمر فرماندے نے معاویہ میں جدوں بھی تیرے کو کسے معاملے دے بارے اندر بعد پرس کی تھی یعنی سوال کیتا تفتیش کی تھی ہے معاویہ تو منو ہر باری لا جواب کر دیتا ہے تیرے کو جواب ہوں ہے تو وہ کام کرنا ہے معاویہ اگر تو اس بات دے اندر سچا ہے اے ایک عقل مند اور دانشور بندے دا امداد ہے اور وہ دا جواب ہے اور اگر یہ دے اندر تو غلط بیانی کر رہے ہیں پھر ایک فریب ہے جو تو منو دے رہے ہیں حضرت معاویہ رضی اللہ تعالیٰ فرماندے نے اگر اس بات دے اندر تسی شک کر دیو تے معاویہ آج تو بعد بند کر دیندہ جمیں تو اڈا حکم ہے حضرت عمر فرماندے نہ میں تینوں کسے کرندہ حکم دینا
نہ کسی چیز تو منع کرنا۔ تے نال ہی حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالیٰ مسکرائے تے فرمایا امیر المومنین اس نوجوان دیاں خدمات دیکھو کیسی اپنی ڈیوٹی آسن انداز نال دے رہے۔ تے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ دی امارت اور خلافت دے آخری ایام نے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ فرماندے نے انہاں دے ذمہ داری دا احساس اخلاق کردار اور امانت داری دی وجہ تو ہی میں انہاں نو اتنا بڑا منصب عطا فرمایا، اور جنہاں نو تو امیر المومنین خلیفۃ المسلمین تسلیم کرنا ہے انہاں دی رائے انہاں دے بارے اندر ہے۔ اور البدایہ و نہایہ دے اندر یہ بات انہاں لفظاں دے نال موجود ہے، اور دنیا دی کوئی طریقے نو چیلنج نہیں کر سکتی۔ طریقے تبری دے الفاظ تے چیلنج ہے، انہاں دے بارے اندر شکوک و شبہات دا اظہار کیتا گیا کیونکہ وہ دے اندر شیعت دا روب بہت زیادہ موجود ہے۔ لیکن البدایہ و نہایہ دے اندر حافظ ابن کثیر رحمہ اللہ تعالیٰ نے مضبوط سند دے نال باتاں کیتی ہیں، اور جس طرح حضرت حافظ صاحب راتی بیان کر رہے سن کہ لوگوں سند دا نہ ہی دین ہے، جے سند نہ ہوئے تے دین دی پہچان کیویں ہوندی ہے؟ اسی بے سند باتاں دے اوتے اس قدر مائل ہو جانے ہیں سانو فرق دا پتہ ہی نہیں رہ جاندا۔ اسی فتنے دا شکار ہو جانے ہیں، پڑاپو گھنڈے دا شکار ہو جانے ہیں، خوف دے اندر آ جانے ہیں، نہیں اے شادی اس مہینے دے اندر نہیں کرنی، اے نام نہیں رکھنا، رکھیا کرو نام اللہ دی رضا واسطے، رکھیا کرو نام پیغمبر دے صحابہ دے نال محبت دے اندر۔ محبت اگر میرے تیرے دل دے اندر مضبوط ہوئے گی، مینوں اللہ دی قسم ہے منبر رسول تے کھڑا اگر محبت دے اندر اے نام رکھے جان گے، دنیا دے اندر جتنی مرضی غلطیاں ہون گیاں، جتنے مرضی اس بندے دے کول عیب ہون گے، اگر اس محبت نو زندہ کرنے واسطے نبی علیہ السلام نے فرمایا نا جڑی چیز مٹ گئی ہے میری سنت یا میرے اصحاب دی سنت وہ ختم ہو گئی ہے، مٹ گئی ہے، اور جنہیں انہوں زندہ کیتا اللہ تعالیٰ انہوں ایک 100 شہیدہ ثواب عطا کردا ہے۔ ایک شہیدہ کتنا درجہ ہے تے 100 شہید پھر کتنے اتنے درجے والا بندہ یقیناً اللہ دے پیغمبر علیہ السلام دے ہتھوں جام کوثر بھی پیے گا، پیغمبر دے صحاب دا ساتھ بھی پائے گا۔ اللہ کو دعا ہے اللہ تعالیٰ انہاں ہستیاں دے نال محبت کرنے دی پیار کرنے دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔